جي بسم الله. सरदार बना दे हाय हाय वाले वाले मुझे सरदार نبی پاک دی پیاری حدیث اندر چھوٹے بٹے دلائی احترام لکھیا نبی پاک دا سچا غلام جیڑا او دلائی کوثر دا جام لکھیا کتا راکھ ماں کوئی نہیں مار سکدا وچ ملکہ قانون اسلام لکھیا منو دوزک دی اگ نے ساڑ نہ کی او میرے بٹے دے محمد دا نام لکھیا منو سمجھ کے دے سمجھ کے مینو کوئی مار زندگی دی ہے تو جینے کا ہنر بھی دینا کدی دنیا دا محتاج نہ رہن دے ہاتھ چک کے ہاتھ چک زندگی دی ہے زندگی دی ہے اے زندگی ہے اے زندگی بھی رب دی دین ہے اے زبان بھی حضور دا صدقہ ہے اے ہاتھ بھی نبی دا صدقہ ہے جنوں زندگی حضور دا صدقہ ملی ہے ہاتھ چک کے کہے یا نبی سلام علیکم یا نبی سلام علیکم میں دیکھ رہا کدی کدی زبان ہل دی بولو سلام علیکم یا نبی سیدھا لکھیا سی حضور کرم فرما گئے کالی کملی عطا کر گئے مولا گناہگار سہی بدکار سہی پر تیرے محبوب دے امتیاں سلام بھیجن لگے ہیں ساڈا سلام قبول کر لیں اج کر جائیے تے اکھ لگے حضور دی زیارت ہوے یا نبی سلام علیکم یا رسول سلام جنوں ڈر لگدا ہے ہاتھ نہ چکے جنوں پاکے کے میرا حضور سن دے کے سلام علیکم یا رسول سلام شجر حجرین سارے سلام
سارے سلا کہتے ہیں انہیں قرآن کے بارے سلام کہتے ہیں یا نبی سارا قرآن تیرا رنگے بیان لگتا ہے سارا قرآن تیرا رنگے بیان لگتا ہے اس کا کاری ہوں کہ یہ تیری زبان لگتا ہے جب بھی ناصر سوئے افلاک نظر اٹھتی ہے چاند مجھ کو تیری ایڑی کا نشان لگتا ہے یا نبی سلام علیکا میں اگلے مہمان ہوں بلانا ہے کوئی زبان چپ نہ رہے پتا نہیں کتنا بولنا قبول ہو جائے کتنے صدقے نہ ساڈے دے کرم ہو جائے کہو یا نبی سلام علیکا یا رسول سلام علیکا آروں کو ملا ہے تو مقدر سے ملا ہے مجھ کو تو مقدر بھی تیرے در سے ملا یا نبی سلام علیکا یا رسول جیڑا میرے نبی نو سارے نبیاں دا امام مندا ہے ٹائم نہیں مہمان بیٹھے نے میں اپنی حاضری دے مختصر کر دیا ہویا سارے نبیاں دا نبی سارے نبیاں دا نبی تو امام سونیا سارے نبیاں دا نبی تو امام سونیا جی سارے نبی آگا نبی تو امام سونیا قبلہ اسی ساری رات ایتھے ہیں آج تسی بھی ساری رات ایتھے ہو میں نعت خانہ نو بلا دے جانا ہے لیکن میری جنہ میرا ٹائم ہے میں اسے وقت چ بولنا ہے بے حد اللہ دی حد کوئی نہیں اللہ بے حد دے ان دی حد کوئی نہیں بے حد نے میں ویکھنا کتنی نمبر چل دی ہے بے حد نے عجب کام کیا حد کر دی بے حد نے عجب کام کیا حد کر دی گنجائش تنقید سبھی رد کر دی خود تو پردے میں رہا مگر خود کو دکھانے کے لیے سامنے تصویر محمد کر دی سارے نبی آتا نبی تو امام سونیا سارے نبی آتا نبی تو امام سونیا لکھا تیرے تے درو تے سلام سونیا لکھا تیرے تے درو تے سلام مولا جیڑا آخری بری ہاتھ چوکے کہنا لکھا تیرے تے درود مولا جیڑا پتر منگے انہوں پتر دے جیڑا بیمار محفل جایا انہوں شفا دے جیڑا ہاتھ چوکے کہے او دے دل چی جیڑی حسرت حضور دا صدقہ جی پوری کر سارے نبی آتا نبی تو امام سونیا سارے نبی آتا نبی تو امام سونیا لکھا تیرے تے درود تے سلام سونیا سر سے چہرے تے نور آئے کل لوگ دیکھن او پہچان جانو نبی دا نوکر جا رہے ہیں یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ میں باڈی منت کرنا ہے ہاتھ چکو اٹھ کے بھی بولو پتا چلے یا رسول اللہ یا رسول رسول دیوانے کیتا سن اپنایا اپنا عشق رسول دیوانے اپنایا اپنا سچے سچے عشق رسول دیوانے کیتا سن اپنا اپنا سچے ذکر نبی دا لولو رچیا ذکر نبی دا لولو رچیا اکوئی کم وچ رچے یا رسول یا رسول سو
उठी मैं तुहानू सलाम पेश करना। अल्लाह करे तुहाडी जान भी सलामत रवे, तुहाडे हाथ भी सलामत रहन। आखिरी वारी कह दो या रसूल अल्लाह, आखिरी वारी सोरे या रसूल अल्लाह। सारे नबियां नबी तो इमाम सोने लखां तेरे ते दरूद ते सलाम सोने थके ते नहीं। एक बारी नारा लाओ मौला, जेड़ा बंदा खड़ा होके नारा लावे नारे वाला उन्हें मदीने बुला लवे। ऐसा भी इब्तदा इन्हें दिए ते इंतहा की होवेगी। साडे इरफान मुनीर कादरी साहब तशरीफ ले आओ करीमा का दी बारगाह। बड़े खूबसूरत सनाखवान